ویختے نے پہ میرے امام علی مقام آخری ویلا خیمیاں دے ول ویکھیا میرے حسین نے فرمایا لو حوالے رب دے لمبی پئی جدائی لو حوالے رب دے لمبی پئی جدائی رب ملایا دھیان ملان گے اور امید نکائی میرے امام علی مقام مسلمانوں سواری تے سوار ہو گئے نے مسلمانوں میدان وچ گئے نے عظیم خطبہ ارشاد فرمایا سنگ دل کوفیاں تے اثر نہ آیا مسلمانوں تیراں تے مہی بہ گئے نے تلواراں بجلی دی طرح چمک رہیاں نے اوئے کہ کلا شیر علی دا تے دشمن خبے سجے علی دا مسلمانوں لال جدر جاندا ہے مسلمانوں علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بندہ جسے دیکھو وہی شہر خدا معلوم ہوتا ہے میرے امام علی مقام نے کئیاں یزیدیاں نو فنار کیتا آخر زخماں تو چور چور نے زخماں تو چور چور نے مسلمانوں ہر طرف نو تیراں دے مہی پہ رہے نے تیراں دے تلواراں دے وار ہوندے نے میرا آقا حسین زخمی ہو گئے نے آخر مسلمانوں کہیں کہ کلا شیر علی دا تے دشمن خبے سجے میرے حسین زخمی ہو گئے نے کافی تیر لگے ہوئے نے زمین دے تشریف لے آن دینے پہ ایک مسلمان آواز آندہ پہ اوہ سنبھل جامی وے مسافر بچڑا وے سنبھل جامی وے مسافر بچڑا میں چک لواں تینوں وچ چولی شالا جانو دو زخنو جنہ لاش تیری مٹی وچ رولی اے سیدہ فاطمہ الزہرا دی آواز دی میرے امام علی مقام زمین دے ہوندے نے پہ ادھر سیدہ زینب ویکھ رہیاں نے آپ فرماؤندیاں نے آجا ویرا آجا ویرا مینو تیرا پیار تڑپاوندا جے مینو چھڈ جانا سی میرے نال پیار نہ پاوندا کی دساں یارو دسیاں میرا جی گھبراوندا کی دساں یارو کیویں دساں تے دسیاں میرا جی گھبراوندا جدو سکینہ آیا کہ میرا بابل کیوں نہیں آندا امام علی مقام زمین تے تشریف لے آئے نہیں شمر جڑا مسلمانوں امام علی مقام دی شاتی دی چڑھیا میرے امام علی مقام نے فرمایا اوہ ظالمہ کی کرن لگائیں آخر حسین گردن جسم تو جدا کر لگاواں میرے آقا امام علی مقام نے فرمایا ظالمہ اوہ ٹھہر جاؤں میرے کان وچ میرے نانا مصطفیٰ نے اذان دیتی سی میں نے اذان دی لاج رکھ لین دے فرمایا ظالمہ میں نے حالی شہید نہ کریں میں نے ادو شہید کری جدو میرا سر اللہ دی بارگاہ بھی چک جائے اوہ شاہ حسین دا بدن مبارک یارو تیران نال پروتا اوہ شاہ حسین دا بدن مبارک یارو تیران نال پروتا پھر بھی سید ریت تدیدے او نیت نماز کھلوتا شمر مسلمانوں خنجر جلان لگے ادھر سیدہ زینب ویکھ رہیاں نے او بی بی زینب یارو خیمے وچوں بی بی زینب باہر آن کھلوئی اجے نہ ماری ویر میرے نو شمرا ادے بجے پوری نماز نہیں ہوئی زمر ظلم دا خنجر چل دا رہا میرے حسین جامع شان نوش کر گئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی وہ بستی اجڑ گئی پردیش میں حسین سے وہ زینب بچھڑ گئی شالا بچھڑن نویر کسی دے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے
امام علی مقام جامع شاہ موج فرما گئے نہیں روایت بھی چاہتا ہے ایک پرندہ آیا انہیں میرے امام علی مقام دے خون نال اپنے منہ نو رنگین کیتا اٹھ گیا مسلمانوں مدینہ پاک عصر دا ویلے میرے امام علی مقام دی او سیدہ زادی سیدہ سغرا رضی اللہ تعالیٰ عنہ سین وچ مسلمانوں چاڑو دے رہی ہیں پرندہ جڑے بعد علماء نے قوہ لکھے دیوار دے بیٹھے تے کئی جاندہ ان الحسین یقتل بکربلا ان الحسین یقتل بکربلا حسین کربلا بھی شہید ہو گئے نہیں حسین قتل ہو گئے نہیں سیدہ فاطمہ صغرا جڑیاں نے ویکھیا کی ویکھ کے فرمایا او پرندے آقا دی خبر دے رہے ہیں اگر حسین شہید ہو گئے نہیں کیڑا حسین اگر جڑا مور نبوت دے کھیلن والا سی فاطمہ کو زہرا دا لخت جگر دی مولا کائنات دا نور عین سی او میدان کربلا بھی شہید ہو گئے جدو سنیا تیر سیدہ فاطمہ صغرا نے سنیا آنکھاں میں جو آنسو جاری ہو گئے نہیں جلدی جلدی مسلمانوں بند قواتے اڑ جاندے پرندہ اڑ جاندے واپس جاندیاں نے ام سلمہ نانی دے ہاں جاندیاں نے ویکھیا دی اما سلمہ نانی جڑیاں نے ام سلمہ بھی رو رہیاں نے بیٹی فاطمہ صغرا نو ویکھیا فرمایا بیٹی تو کیوں رونی ہے بھئی انہیں آپ نے پورا واقعہ بیان کیتا نانی جان میں ویکھا ایک پرندہ کہندا ہے ان الحسین یقتل بکربلا ان الحسین یقتل بکربلا حسین شہید ہو گئے نہیں جدو بیان کیتا حضرت ام سلمہ نے سیدہ فاطمہ صغرا نو امام حسین دی بیٹی نو سینے دے نال لایا آپ نے فرمایا شہزادیے او آن والا خبر دین والا پرندہ صحیح خبر دین دے انہیں تھوڑی دیر ہو گئی ہے میں انہیں تیرے نانا مصطفیٰ دا دیدار کیتا ہے میں ویکھیا انہاں دے بال بکھرے ہوئے نے ہاتھ وچ شیشی ہے جن دے وچ خون ہے اکھاں جو آنسو جاری نے میں تیرے نانا مصطفیٰ نو ویکھیا معلوم ہوندا بڑے سفر تو آئے نے میں پوچھے آقا کدھروں تشریف لے آئے جے اے خون کا دے اے حال کی دے حضور نبی کریم علیہ السلام نے فرمایا دے تیرے نانا جان فرم سلمہ میں میدان کربلا وچوں آ رہا ہوں میرا حسین جامع شاد نوش کر گئے شہداء دا خون لے کے آیا ہوں اور حضرت ام سلمہ فرماؤں دیاں نہیں بیٹا تیرے نانا مصطفیٰ نے وہ جڑی میں مٹی دیتی سی کربلا دی فرمایا سی ام سلمہ انہوں ویہ دے رہنا جدو خون بن جائے سمجھ لینا میرا حسین شہید ہو گئے وہ میں جب مٹی ویکھی صبح دی وہ بھی خون دی شکل اختیار کر گئی ہے آخر مسلمانوں ادھر مدینے پاک دے اندر سورج غروب ہو رہا ہے ادھر کربلا دے اندر شام غریب آئے ادھر مدینے پاک سورج غروب ہویا ادھر کی منظر ہے آخری چند لمحات ادھر منظر ہے رات پئی طریقی شائی اور جد سونگی گل خدائی اے ہو رات جیڑی گزر رہی ہے نا اے منظر پیش کر رہے ہیں اور رات پئی طریقی چھائی جد سونگی گل خدائی نکل کے خیمے وچوں بی بی نے چاروں طرف نظر دوڑائی میرے امام علی مقام دی ہمشیر ویکھ رہیاں نہیں ہر طرف جدو ویکھیا زمین کربلا پر مجھ سے بیان کربلا نہیں ہوتا زمین کربلا پر فاطمہ کے پھول بکھرے ہیں زمین کربلا پر فاطمہ کے پھول بکھرے ہیں شہیدوں کی یہ خوشبو ہے کہ سب جنگل مہکتا ہے ہر طرف غم کی فضاؤں میں اداسی چھائی ہر طرف غم کی فضاؤں میں وہ اداسی چھائی صبح سادات پہ اب شام غریب آئی ہر طرف غم کی فضاؤں میں ہر طرف غم
की फिजाओं में उदासी छाई, सुबह सादात पे अब शाम में गरीबा आई। दर्द वालो सुनो शहीद खूना खून खून की सदा, हमने इस्लाम की खातर है शहादत पाई। बीमार है पर अली दा लाल जो है पैरा दे बेटा, कोई दरिंदा ना आ जाए, कोई परिंदा ना आ जाए। पैरा दे रही ने सैयदा ज़ैनब दे हाथ विच आसा है, पैरा दे रही ने। इमाम ज़ैनुल आबिदीन एहो मंदिर पेश कर रहे हैं, एहो वक़्त 72 तन जामे शादोश कर गए। पैरा दे रही ने वेखा एक सवार लगा होंदा है, नकाब पोश लगा होंदा है। मेरे इमाम सैयदा ज़ैनब ने फरमाया मेरे बेटे आबद अर्द की फुप्पो हुकुम फरमाया बेटा वेखो घोड़े ते सवार लगा होंदा है, ओनू जाके कह रुक जाओ, अगे फातिमा तू ज़हरा दे बाग दे फूल बिखरे हुए ने, अली दे लालां दे लाशे पे हुए ने, वो अगे नावी में तू बंदे रब दे, अगे नयावी में तू बंदे रब दे, अगे है नशदा दे सुदे। सुन सवार ने यारो अगों ए बोल सुनाया, मैं तो गरीब दा नाना हाँ बचड़ी। ओ अगे नावी में तू बंदे रब दे, अगे है नशदा दे सुदे। सुन सवार ने अगों यारों ए बोल सुनाया, मैं तो गरीब दा नाना हाँ बचड़ी, तेरा पारा वेखने आया। मैं तो गरीब दा नाना हाँ बचड़ी, मैं तो गरीब दा नाना हाँ बचड़ी, तेरा पारा वेखने आया। सैयदा ज़ैनब अर्ज़ कर दिया ने उदों कित्थों सो मेरे नाना, उदों कित्थों सो मेरे नाना, जदों शिमर ने खंजर चलाया। आखिरी मुसलमानों इमाम अल-अंबिया दलासा दे के हुजूर तशरीफ लै गए ने। सैयदा ज़ैनब जड़ियां ने पारा दे रही ने, कदी शहजादे अली अकबर दे कोल जांदे ने, उन्होंने प्यार किया, कदी उन्होंने मुहम्मद दे लाशा नाल प्यार किया। आखिरी गल कर लगा इधरों इमाम अली मकाम दी हमशीर सैयदा ज़ैनब वीर इमाम अली मकाम दे मुसलमानों लाशे दे करीब आईयां ने, रो रही ने। और ओ बीबी ज़ैनब यारो क्यों ना पाक नबी दी जाई लोगों, रोवे दे कुरलावे, जिसदा बाग अज सारे दा सारा अज उजड़िया नजरी आवे। खेती अली की कट गई, बस्ती उजड़ गई, परदेश में हुसैन से ज़ैनब बिछड़ गई।